مجھ ٹھیک اے۔ کوئی نہیں لبھی ہے وی؟ نہیں۔ اوہ جنا ہن انج گیا، عمر شاہ کے جاوید کول پچھیا سو۔ ہاں۔ تے اگوں انج گیا۔ تے اوہ اوتھے کہندا، آہو، اوہ پراں جیہڑا نا، ایہہ نالیوں پار ہویا۔ پتہ نہیں۔ اچھا جی، وا جیہڑی ہے نا اج صبح دی پورا لگے ہے، چڑھدے دی وا ہے بہت تیز، صبح دی چلدی پئی۔ دیکھیا پٹھے ماشاءاللہ جیہڑا نا جوار دے بہت ہی خوبصورت نیں۔ ہن میں پانی پیتا، ایتھے بور آ، نالے پانی پئے دیندے، اوہ آخری کیارا رہ گیا نیں۔ تے ڈوگیاں دے پٹھے نیں۔ دیکھیے کس طرح جوار ودھیا جیہڑا نا اکو جیہا ڈکا، ساری چنگی سنگنی جوار ماشاءاللہ۔ دیکھ پانی، تازہ پانی دتا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے سارے ٹھیک ٹھاک ہو۔ اللہ دا شکر ہے، میں وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ دا نام لے کے اج دی ویڈیو کرنے شروع۔ اچھا جی، دن ہے اج سنڈے دا، 12 مئی تے 2024، تے ٹائم ہو گیا تقریباً 11 دا۔ تے جیسا کہ تہانوں پتہ، کنکاں جیہڑیاں نیں تقریباً زیادہ تر تے وڈھ کتر کیتیاں نیں، تے اک دو کنکاں جیہڑیاں نیں نا رہندیاں نیں۔ ایہہ مشین لگی، ایہہ دیکھیا، اک اوہ مشین جیہڑا نا ساڈے پنڈ کنک رہندی سی، اوتھے لگن لگی۔ اوہ دیکھیا کھلوتی۔ تے موسم جیہڑا نا اج بدل دے بنے آ، کدے دھپ چڑھ جاندی تے کدے جیہڑا نا جھڑ بن جاندا۔ تے وا جیہڑی اے پورا لگے آ، چنگی تیز وا چلدی پئی۔ تے ایہناں جواناں جیہڑا نا کنک وڈھی اے کل ہی، تے اج مشین لائی نیں، تے کنک جیہڑی تھوڑی جیہی ہلی اک ڈکرے چ وڈھن والی وی رہندی نیں، اوہ وڈھدے پئے نیں تے نال کتردے وی پئے نیں، نالو نال جیہڑا نا کم پیا ہوندا اے۔ ایہہ دیکھیا، ایہہ لہندے والا جیہڑا ککر اے، ایتھے ایہہ لگی مشین، تے اوہ جیہڑا چڑھدے والا ککر اے نا، اوہدے توں پراں جیہڑا جوان گڈیاں وی لیاندے۔ اچھا جی، ایہہ جیہڑا پنڈ اے نا، ڈوگا جیہڑا ولیج اے نا، ایہہ توڑ اوہ سڑک تائیں، پنڈ تائیں کوئی کنک جیہڑا بالکل نظر نہیں پئی آندی اے وی، کیونکہ ایہہ ایریا سمجھو کلیئر ہو گیا۔ ایہہ ہی کنک رہ گئی میرپور دی، ایہہ وی کترن لگے نیں اج، مک جے دی۔ ایہہ ایریا جیہڑا نا سارا ڈوگیاں دا کلیئر ہو گیا، ویہلا ہو گیا۔ وعلیکم السلام۔ کدھر دوڑاں لگیاں نیں؟ مجھ نس گئی اے؟ مجھاں تے دو نہیں آئیاں تیرے کول؟ کلی مجھ اے؟ تے کتھے آئی پہلاں؟ سڑک تے؟ ہاں۔ ایدھر میں جیہڑا نا تقریباً گھنٹہ ڈیڑھ ہو گیا۔ سناؤ، کے حال اے؟ ٹھیک ہو؟ تے کے اودھر پراں چھپڑے ول تکی؟ گھر ول نہ ٹر گئی ہووے۔ اچھا جی، بھائی ہوری مجھ ڈھونڈن اوہ پئے جاندے نیں ہن۔ ایہہ اوہ دیکھیا جانا پیا جاندا۔ وعلیکم السلام۔ سناؤ، کے حال اے؟ صحتاں ٹھیک ٹھاک؟ مجھ ٹھیک اے۔ کوئی نہیں لبھی ہے وی؟ نہیں۔ اوہ جنا ہن انج گیا، عمر شاہ کے جاوید کول پچھیا سو۔ ہاں۔ تے اگوں انج گیا۔ تے اوتھے کہندا، آہو، اوہ پراں جیہڑا نا، ایہہ نالیوں پار ہویا۔ پتہ نہیں دس پئی سو اوتھے۔ اوتھے سڑک تے کہندا چھڈی تے 10 منٹ انج ہویا تے اگوں غائب۔ ہاں۔ مینوں ایتھے واہوا جیہڑا نا گھنٹہ کو ہو گیا، ہاں۔ ڈیڑھ۔ تے ایدھر نہیں آئی ہے وی، کیونکہ میں ایتھے بیٹھے آں، اوتھوں انج پراں نالی ول نہ ہو گئی ہووے۔ اودھر دھونجکاں دے پتہ کیتا جے؟ دھونجکاں دے مال ول اوہ پراں چڑھدے۔ چل چل، اٹھ کھلووا نا۔ چل نا، تسی وی اٹھ کھلو۔ لیا جب سے میں نے یہ نام محمد، بڑا لطف آیا سویرے سویرے۔ لیا جب سے میں نے یہ نام محمد، بڑا لطف آیا سویرے سویرے۔ اندھیروں میں دل کے چراغ محبت یہ کس نے جلایا سویرے سویرے۔ عبادت کا سودا اندھیرے اندھیرے، منافع کما لو سویرے سویرے۔ خبر جن کے آنے کی نبیوں نے دی تھی، وہ محبوب آیا سویرے سویرے۔ مبارک ہو اے آمنہ بی کہ تم نے بڑا اوج پایا سویرے سویرے۔ سحر سر بسجدہ، شب سر بسجدہ، دو عالم ہے چمکے آقا کے در پر۔ قمر رات بھر ان کے روضے پہ چمکا تو خورشید آیا سویرے سویرے۔ عبادت کا سودا اندھیرے اندھیرے، منافع کما لو سویرے سویرے۔ لیا جب سے میں نے یہ نام محمد، بڑا لطف آیا سویرے سویرے۔ اچھا جی، ٹائم ہو گیا 2:30 دا۔ ایتھے میں بیٹھے ہاں ہن چھاویں تے میں دیکھنا پیا کہ واڑے جیہڑا نا تہاڈے نال شیئر کیتے جان۔ ایہہ تہانوں میرے سامنے سارا جنگل نظر پیا آندا ہونا۔ اچھا جی، ایہہ جیہڑے واڑے نیں نا، ایہناں دی بہت زیادہ سہولت ہے تے کافی جیہڑا نا وڈا جنگل ہے، سمجھو واڑے والے نیں۔ اوہ اوتھوں شروع ہوندے نیں، اوہ جیہڑا تہانوں درخت پیا لاسٹ تے نظر پیا آندا ہے، ایہہ جیہڑا ایتھوں شروع ہوندے نیں، ایہدے لگے آندے نیں، ایہدے جیہڑا نا توڑو توڑ اگوں اوہ جیہڑا وڈا تہانوں درخت میرے ہے ٹاہلی دا کہ پھلواڑی نظر پیا آندا، اوتھوں تائیں نیں۔ تے ایہدے وچ جیہڑا نا سمجھو علیحدہ علیحدہ بنے نیں واڑے، وچے اوہناں سارا نظام بنایا ہے پانی دا وی۔ تے ایہدی سہولت کی ہے کہ مال جیہڑا اوہ تسی صبح ڈک جو تے بے شک آن کے شامی لے جو۔ تے ایہہ جیہڑا نال ولیج ہے نا ساڈے ڈوگا شریف، اوس پنڈ دے نیں واڑے تے ویری اولڈسٹ، سمجھو ساڈی ہوش توں ایہہ پہلاں دے نیں۔ تے اگوں پتہ نہیں کنے پہلاں جیہڑا نا پرانے نیں۔ تے ایریا وی کافی جیہڑا ایہناں کور کیتے آ۔ سمجھو اک مربعے توں جیہڑا ہے اوہ اتے اتے ہی ہونے نیں، تھلے نہیں۔ تے بہت زیادہ ایہناں دی سہولت ہے۔ سایہ چھاواں وی بہت زیادہ ہے۔ تے جیہڑا مین ہے نا ایتھے کم، اوہ درختاں والا، ٹو مچ ٹریز۔ ٹریز جیہڑیاں نیں نا بہت زیادہ نیں، دیکھیا صحیح سنگھنیاں، جیہڑیاں کہ زبردست نیں فار انوائرمنٹ۔ تے اتنے میرے خیال چ ساڈے وی ہے نیں واڑے ایدھر پنڈ دے۔ ایہہ دیکھیا ایدھر برل، ایہہ میرے خیال جیہڑا نا ہے وی ایریا we ایہناں دا زیادہ ہے تے پرانے بہت زیادہ نیں جی۔ تے دیکھیا درختاں دی کتنی بیوٹی۔ ایہہ سارا ایریا جیہڑا ہے نا، اوتھوں لگ کے تے ایہہ سارا ایریا کور کیتے۔ اچھا جی، میں ہن جیہڑا نا واڑیاں دے نزدیک آ گیا۔ دیکھیں، اکو گوٹھے ہیں، تھوڑا جیہڑا نا زگ زیگ نیں۔ تے ایس سائیڈ تے میں کھلوتے ہن، پربت آلی سائیڈ تے۔ تے تہانوں اس سائیڈ جیہڑا نا، ایہہ اولڈسٹ جیہڑے نیں واڑے جنگل دکھانا۔ تے درخت دیکھو جیہڑا نا، ویری بیوٹیفل ٹریز۔ دیکھیا ہے وی بہت زیادہ نیں۔ تے واڑ جیہڑی ایہناں دی دتی ہوندی اے نا، دیکھیا بنیاں دے، انج ای سمجھو کندھ۔ بھائی کوئی نہ اندروں باہر چیز آ سکدی، مال ڈنگر وغیرہ، تے باہروں وی جیہڑا نا کوئی شے اندر نہیں جا سکدی۔ تے دیکھیا وچ جیہڑا نا بہت زیادہ درخت نیں ہر قسم دے، بیری، ٹاہلی، ایہہ پھلواڑی، ہور وی جیہڑا نا بہت زیادہ جیہڑا۔ ایہہ دیکھیا ہن اک سمبل وی لگے آ وچ۔ شہتوت، توت دے بوٹے وی ہے نیں۔ دیسی ککر، سارا جیہڑا ہر قسم دا درخت۔ ایہہ دیکھیا توت۔ کیونکہ درخت جیہڑا نا پاکستان چ تہانوں پتہ اے زیادہ تر تے جیہڑا نا کٹائی ہو گئی، جنگلات گھٹ ای رہ گئے۔ تے ایہہ آلی جیہڑا اے اوہ زبردست چیز جیہڑے ایتھے اتنے درخت نیں۔ دیکھو کافی وڈے وڈے وی درخت اے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔